الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سید الانبیاء المرسلین اما بعد فاللہ الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تشکرون صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الامین الکریم وما ارسلناک الا رحمتا للعالمین ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ واصحابہ اجمعین بڑی محبت سے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا نبی اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا رحمتا للعالمین گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرا رہنما بالاغ اللولا بے کمالہ کشف الدجا بے جمالہ بلغ اللولا بے کمالہ کشف الدجا بے جمالہ
حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ بلغ العلا بکمالہ ہو درود تجھ پہ آمینہ تیرے چاند پر بھی سلام ہو درود تجھ پہ بھی آمینہ تیرے چاند پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے تیری گود کتنی عظیم ہے ملا جس کو ماہ تمام ہے جی بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ بلغ العلا بکمالہ وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں یہی پھول خار سے دور ہے یہی پھول خار سے دور ہے یہی شمع ہے کہ دھواں نہیں بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے جی بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ بلغ
كما عليه. اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ واتم برہانہ وآزم شانہ دی حمد و ثنا فخر موجودات جانب عظم کائنات احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دی وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد تواڈے سامنے اللہ رب العالمین دی پاک کتاب قرآن مجید فرقان حمید ایک آیت مقدسہ تلاوت کندہ شرف حاصل کیتا ہے. دعا کرو اللہ رب العالمین منو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور او دے تو بعد منو او دیتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. رمضان 32 مبارک ہے. اس جمعۃ المبارک دی نسبت 17 رمضان مبارک 2 ہجری نو اسلام اور کفر دے درمیان سب تو پہلی جنگ جڑی مقام بدر تے لڑی گئی ادا اسی ذکر کریں گے سناواں گے. اللہ رب العالمین جل والہ واتم برہانہ قرآن مجید قد نصرکم انتم لتن فاتقوا اللہ لعلکم تشکرون. اور بے شک اللہ نے بدر میں تمہاری مدد فرمائی جب کہ تم بے سر و سما تھے تو اللہ سے ڈرو اور تم شکر گزار بنو. یہ جڑی جنگ ہے نا یہ جنگ دی تیاری اس دن تو شروع ہوئی جدو میرے آقا کریم علیہ السلام نے اعلانیہ اسلام دی تبلیغ دا کم شروع فرمایا. اللہ رب العالمین نے اپنے محبوب علیہ السلام نے فرمایا اے محبوب پہلو تے چھپ کے کلے کلے بندے نو اسلام دی دعوت دیتی. ہن اے محبوب تسی ایویں کرو کہ اعلانیہ اپنے قبیلے والیاں نو اسلام دی دعوت دے. میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم بخاری شریف دی حدیث پاک کہ میرے آقا کریم علیہ السلام کوہ صفا تے چلے گئے. کتے چلے گئے؟ کوہ صفا تے. بخاری شریف دی حدیث پاک میرے نبی کریم علیہ السلام نے تمام قریش نو بلایا ہوتے. کنہاں نو بلایا؟ سارے قریش والے. میرے آقا کریم علیہ السلام جو قریش والے نو بلایا تے او جڑی پہاڑی ہے نا کوہ صفا او کوئی بہت بڑی پہاڑی نہیں ہے. ٹھیک ہے درمیانی جی پہاڑی ہے چھوٹی جی ہے بہت بڑی پہاڑی نہیں. میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کوہ صفا تے کھڑے نے. تمام قریش سامنے موجود نے. لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے قریش اگر میں توانوں آکھاں کہ ایس پہاڑ دی دوسری طرف ایک لشکر آ رہا تسی منوں گے؟ تسی منوں گے؟ سارے قریش والے نے کہا ہاں سی مننا ہاں سی مننا. عزیزان گرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا
اے قریش میں تانوں ایک اعلان کرنا چاہنا وا تواڈے نال ایک گل کرنی چاہنا وا تانوں ایک پیغام دینا چاہنا وا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے قریش سب تو پہلو مینوں دسو اگر میں آکھاں کہ اس پہاڑی دی دوسری طرف ایک لشکر آ رہا وے جڑا بہت طاقتور ہے جدوں تواڈے تے حملہ کرے گا تانوں نیست و نابود کر دے گا تواڈے قبیلے نوں فنا کر دے گا میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے جدو فرمایا تمام قریش نے آکھیا اے محمد بن عبداللہ اسی توانو صادق بھی پایا وے توانو امین بھی پایا وے تسی اپنی زندگی دے وچ کبھی بھی جھوٹ نہیں بولیا تسی ہمیشہ سچی بولیا وے تسی امانتدار بھی جے تسی سچے بھی جے اس واسطے اگر اسی پہاڑی دی دوسری طرف اپنی اکھاں دے نال ویکھاں گے سانو لشکر نظر نہ آوے سانو پہاڑ دی دوسری طرف لشکر دے اثار نظر نہ آن لیکن اسی آکھاں گے کہ ساڈیاں اکھاں دا تے قصور ہو سکدا ہے لیکن تواڈی زبان اقدس دے وچوں جھوٹ نہیں نکل سکدا تواڈی زبان دے وچوں غلط گل نہیں نکل سکدی میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے قریش جدوں میری زبان تے انہاں تانوں پکا یقین ہے انہاں کامل ایمان ہے کہ میں کبھی جھوٹ نہیں بولیا ہون بھی نہیں بول سکتا اپنا یقین پیغام دینا چاہو اللہ رب العالمین جڑا دا خالق بھی ہے مالک بھی ہے جڑا مشرق و مغرب دا مالک ہے جڑا شمال و جنوب دا مالک ہے اس اللہ رب العالمین نے منو نبی بنایا وے منو رسول بنایا وے منو خاتم النبیین بنایا وے اے قریش جڑے بتاں دی تسے پوجا کر دے ہو اپنے ہتھاں دے نال بنا کے انہاں دی پوجا کر دے ہو انہاں دی عبادت کر دے ہو انہاں دی بارگاہ وچ سجدہ ریز ہوندے ہو انہاں نو چھڑ دے وہ او خدا نہیں او تو تواڈے ہتھاں میں تواڈے اللہ رب العالمین بارگاہ وچ جانا چاہوں جڑا تانوں زندگی اور موت بھی دیندا جڑا صحت اور تندرستی دیندا ہے بیماری بھی دیندا دیندا ہے جیڑا ماواں دے پیٹاں دے وچوں اولاد بھی پیدا فرماوندا ہے تسی کی کرو انہاں بتاں نو چھڈو انہاں دی عبادت چھڈو اے الہ نہیں اے خدا نہیں اے پروردگار نہیں اے تے تسی اپنے ہتھاں دے نال بنائے ہوئے نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں یہ گل کیتی نا تے جڑے قریش والے سی وہ تپ اٹھے انہاں کہیا محمد بن عبداللہ اے جڑی گل ساڈے خداواں بارے کیتی نا اے نہ کرو اے نہ کرو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے بارے میں انہوں نے کچھ ایسی گلاں کیتیاں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام عتبہ نے کوئی بکواس کی ابو لہب نے بکواس کیتی مختصر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام رنجیدہ ہوئے پریشان ہوئے پھر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے کثیر الطعام دا معجزہ بخانا چاہیا کی چاہیا کثیر الطعام کی ہوندا ہے کہ تھوڑی روٹی پکائیے تھوڑی روٹی پکائیے لیکن کھوائی بہت زیادہ لوگاں نے کھوائی بہت زیادہ لوگاں نے کھانے وچ کوئی مسالہ نہیں پایا کوئی ایسی شے نہیں پڑی کہ جے دے نال لوگاں دا کھان نوں دل نہ کرے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے فرمایا سونے محبوبہ ہن ایویں کرو تسی جڑے تواڈے قبیلے دے لوگ نے نا جڑے تواڈے قریبی نے سونے محبوبہ تسی انہاں نو بلاؤ اور بلا کے اسلام دی دعوت دیو محبت دے نال اسلام دی دعوت دیو انہاں نو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے بلایا پھر کنیاں نو بلایا 40 لوگاں نو بلایا کنیاں نو 40 لوگاں نو بلایا تے کھانا کنا بنایا 4 لوگاں دا کنا کھانا بنایا 4 لوگاں دا سمجھ لو کہ 8 روٹیاں اگے رکھتیاں 8 روٹیاں اگے رکھتیاں ڈونگا سالن دا رکھ دیتا مثال ہے 40 لوگ ویکھ کے اس یقین کامل ہو گیا کہ اے جڑی روٹی ہے اے تے ہے 4 بندیاں دی لیکن اسی جڑے آئے ہیں اسی ہیں 40 اسی کنے ہیں
40 عزیزاں نے گرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے جدو تبلیغ فرمائی اپنی 40 لوگاں نو اپنے قبیلے دیا لوگاں نو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے انہاں نو بلایا انہاں نو اللہ اور اپنے محبوب علیہ الصلوۃ والسلام قرآن دیا گلاں ذکر فرمایا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اسلام دی دعوت دی کھانا پیش کیتا وے او جڑا 4 لوگاں دا کھانا سی 40 بندیاں نے جدو کھانا کھادا وے تے کافی ہو گیا جدو کھانا کافی ہو گیا وے کریم علیہ الصلوۃ والسلام موجزہ بھی کھایا اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنا موجزہ بخایا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے قبیلے دیے لوگوں ویکھ لو 4 لوگاں دا کھانا سی لیکن تسی 40 لوگاں نے کھادا وے اے اللہ رب العالمین نے مینوں موجزہ عطا فرمایا وے خالق کائنات نے مینوں انعام عطا فرمایا وے اللہ رب العالمین نے مینوں عظمت عطا فرمائی ہے میں چاہواں تے 4 بندیاں دا کھانا 40 بندیاں نو کھوا دیواں ہن تسی میرا کلمہ پڑھ لو تسی پہلے مسلمان بن جاؤ تسی پہلے توحید دے علم بردار بن جاؤ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرما رہے نے 40 جڑے لوگ نے سن رہے نے انہاں دے وچ جناب سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ بھی موجود نے آپ کھڑے ہو کے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ اور کوئی مننے نہ مننے اور کوئی کلمہ پڑھے نہ پڑھے میں علی تواڈا کلمہ پڑھ رہا ہاں میں علی تواڈا کلمہ پڑھ رہا ہاں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پڑھیا کلمہ پڑھیا دعوت سی لیکن اس دن میرے آقا کریم علیہ السلام یہ جو سلسلہ چلتا رہا نا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہو گئے حضرت ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ آپ نے اسلام قبول فرما رہے ہیں سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اسلام قبول کر لیا انہوں نے سوچا بھی لیا بھی یہ تے مسلمان ہوئی جا رہے نہیں تے گئے کنہ دے کول جناب ابو طالب دے کول جڑے چچا سن میرے آقا کریم علیہ السلام کی سن چچا سن انہوں دے کول گئے کہ انہوں نے آکھیے کہ تسی اپنے پتیجے نو سمجھاؤ کہ ساڑھے خداواں دے بارے گل نہ کرن لوگاں نو نوے دین تے نہ لے ہون اور انہوں نے کوئی گلاں کیاں اے ابو طالب اپنے پتیجے نو آکھو پوچھو کوئی سرداری چاہی دیئے یا کسی قبیلے دی خوبصورت لڑکی دے نال شادی کرنی ہے تے سانو دسنا سی کروا دینے ہیں جے سرداری چاہی دی تے اسی اپنا سردار بنا لینے تے جے انہاں تے کوئی جادو ہویا ہے تے پھر اسی رل کے انہاں دا جڑا جادو اثر ہویا ہے اسی انہوں ختم کروا دینے ہیں وہ بھی علاج کروا دینے ہیں وہ بھی کی کروا دینے ہیں علاج اے جدوں گلاں کر کے گیا تے پھر جناب ابو طالب گیا میرے آقا کریم علیہ السلام دے کول کہ اے بیٹے اے جڑی تبلیغ چھڑ دیو اے کام چھڑ دیو کیوں کہ میں پورے قریش دے نال جنگ نہیں کر سکتا اور جڑیاں شرطاں انہوں نے دسیاں جناب ابو طالب نے اگے بیان کیتیاں وہ شرطاں بیان کیتیاں جناب ابو طالب نے عزیزان اکرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے چچا وہ آخ دینے کی اسی انہاں نو اپنا سردار بھی مان لینے ہیں کسی خوبصورت لڑکی دے نال شادی کرنا چاہندے نے کہ اسی شادی بھی کر دینے ہیں مال دولت چاہندے نے تے اسی مال و دولت بھی دے دینے ہیں حسن و جمال چاہندے نے تے حسن و جمال والی دوشیزہ بھی دے دینے ہیں اگر مکہ دے سردار بننا چاہندے نے اگر قریش دے سردار بننا چاہندے نے تے اسی اپنا سردار بھی مان لینے ہیں میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ
علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے چچا اللہ رب العالمین نے منو اپنا نبی تے رسول مبعوث فرمایا وے منو خاتم النبیین بنایا وے منو کل جہانہ دے واسطے رحمت للعالمین بنایا وے اللہ رب العالمین نے منو اپنا محبوب بنایا وے خالق کائنات میں منو اپنی انیا عظمتہ اور شانہ عطا فرمائیا نے انہیں مرتبہ عطا فرمائے نے کہ جب اللہ نے میری اے ڈیوٹی اسلام دی تبلیغ دی لائی ہے مسلمانوں ذرا غور تے کرو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام پہلا جواب کی ارشاد فرما رہے نے جو لوگوں نے اسلام نو دنیا دے مال و دولت دے وچ تولیا دنیا دے مال و متاع دے وچ تولیا دنیا دی سرداری دے وچ تولیا دنیا دی رشتیاں دے وچ تولیا تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے چچا اے میرے ایک ہاتھ دے وچ سورج رکھ دین ایک ہاتھ دے وچ چاند رکھ دین سونیا چچا میں اپنے اللہ دی لائی ہوئی ڈیوٹی نہیں چھڑ سکدا میں اپنے اللہ دی لائی ہوئی ڈیوٹی نہیں چھڑ سکدا میں اسلام دی تبلیغ بولو یارو اسلام دی تبلیغ نہیں چھڑ سکدا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام اے جو گلاں باتاں ہوئیاں پھر ہجرت حبشہ بھی پھر ہجرت مدینہ بھی ہوئی آقا کریم علیہ الصلوۃ والسلام فرمائی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ہجرت پھر دیگر صحابہ صحابیات نے ہجرت فرمائی جدو مسلمان ہو گئے تکڑے کنے ہو گئے تکڑے ہو گئے 2 ہجری یعنی کہ دوسرا سال تور پہ دوسرا سال بھی درمیان چاہ گیا 2 ہجری نو ایک روایت دے وچ کہ قریش مکہ نے کنو کال کیتی کنو بلایا کنو پیغام بھیجیا عبداللہ بن ابی نو کنو عبداللہ بن ابی نو اے عبداللہ بن ساڑھے بولو نا دیتی مقابل نہیں اس واسطے تسی انہاں نو اپنے کٹ دیو کرو اپنے شہروں کٹ دیو میرے آقا کریم علیہ الصلوۃ گل پہنچی جدوں میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے کول گل پہنچی تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے یاراں نو بلا لیا کنہاں نو بلا لیا اپنے یاراں نو اور میرے آقا اسلام دے چچا جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی اسلام قبول کر چکے سی آپ بھی اسلام قبول ہے بولو یارو آپ بھی اسلام قبول کر چکے سی ابو جہل لائن نے پھر بہانہ بنایا کہ اپنا قافلہ آ رہا تے مدینہ دے مسلمان نے اتے حملہ کرنا چاہتے ہیں تے آؤ کٹھے ہو تے اسی مدینہ تے مسلمانہ تے حملہ کریے کی کریے انہاں تے حملہ کریے تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے پھر اپنے یاراں دی کچہری لا لی محبت دے نال قسماں اپنے یاراں دی کچہری لاتی اور ایک جنگ دنیا دی ایسی جنگ سی کہ باپ دے سامنے پتر ہے پتر دے سامنے باپ ہے بھرا دے سامنے بھرا ہے ٹھیک ہے ایدہ دی جنگ سی یار دے سامنے یار ہے لیکن جنہ نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا محبت دے نال پیار دے نال ادب دے نال کلمہ پڑھیا سی نا پھر انہاں نے یار پرا پیو پتر نو نہیں ویکھیا ویکھیا تے اللہ دے رسول نو ویکھیا محبت دے نال کو سبحان اللہ نے فرمایا اے ابو بکر کفار نے انہوں نے ارادہ کر لیا تے حملہ کر مسلمانوں نے اس نبود کر دے مانگے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے ابو بکر تسی کی آخ دے ہو جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے فاروق اعظم تسی کی آخ دے ہو جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مہاجرین دی طرفوں کھڑے ہو گئے نے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسی اگے بھی تو اڈے تے اپنا سب کچھ قربان کر دیتا اپنا قبیلہ قربان کر دیتا اپنا
خاندان قربان کر دیتا, اپنا شہر قربان کر دیتا, اپنا خاندان قربان کرن دے نال اپنا مال بھی قربان کر دیتا, اپنا وطن بھی قربان کر دیتا. ہن بھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ جتھے تسی ڈیوٹی لاؤ گے اسی اوتھے کھڑے ہوواں گے, اسی اوتھے کھڑے ہوواں گے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے پھر فرمایا میرے صحابہ تسی کی آکھدے ہو جناب سیدنا مقداد رضی اللہ عنہ لجپال صلی اللہ علیہ وسلم مسلمانوں توجہ سیدنا مقداد کی عرض کر دے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ اسی تہاڈا کلمہ پڑھیا ہے تے دلوں پڑھیا ہے, اسی تو کلمہ نہیں پڑھیا, اسی تہاڈے نال پیار کیتا ہے تے دلوں کیتا وے, تو پیار نہیں کیتا. سونیا محبوبہ اسی تہاڈے واسطے لڑاں گے, اسی اللہ دے واسطے لڑاں گے, دین اسلام دے واسطے لڑاں گے, اسی تہاڈے سجے بھی لڑاں گے, کھبے بھی لڑاں گے, اسی اگے بھی لڑاں گے, پیچھے بھی لڑاں گے. سونیا محبوبہ لڑدے لڑدے اپنی جاناں دے دیواں گے, یا اللہ سانو فتح عطا فرما دے گا. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ اسی قوم موسیٰ دی طرح اے نہیں آکھاں گے اے موسیٰ تسی لڑو یا تہاڈا اللہ لڑے, تسی لڑو یا تہاڈا اللہ. اسی اپنی جاناں نہیں دے سکتے, اپنا مال دے اپنے آپ نو قربان نہیں کر سکتے. آقا کریم علیہ الصلوۃ والسلام دے یار عرض کردے نے سونیا محبوبہ اسی تواڈے تے سب کچھ قربان کر چکے ہیں, جو دوبارہ وقت آیا وے تو یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ ہن وی سارا کچھ قربان کرن واسطے تیار ہاں, سارا کچھ واسطے مسلمان کی اللہ نے فرمایا نصرکم اللہ تہاڈی ویلے مدد کیتی کول تسی بے سی ہون تے تلوار نو ہون, نو تلواراں جنگ دا سامنے ہر شے, لیکن ادھر تلواراں کنیاں نے, نو نیزے نے, گھوڑے کو دو چار گھوڑے نے تھوڑے نال. اور میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا جذبہ ویکھو. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے 13 جڑے یار سن, غلام سن, انہاں نے کسے نے بھی ایک قدم پیچھے نہیں موڑیا, ایک قدم پیچھے, بولو یارو پیچھے نہیں موڑیا. اور اللہ نے جدو مدد آئی ہر پاسوں مدد, صرف فرشتے فرمائی اللہ دی ہر محبت گج بج کیا. عزیزان گرامی توجہ کرو, لجپال کریم علیہ وآلہ وسلم اپنی اونٹنی دے سوار ہوئے نے, سفر شروع ہو گیا. 80 میل دا فاصلہ وے, 80 میل دا فاصلہ وے مدینہ شریف تو جناب 80 میل دا میری صلاۃ والسلام دا اپنے یاراں دے نال پیار ویکھو. علیہ وآلہ اپنی سواری تے سوار نے غلام نے پکڑی ہوئی ہے. جدو غلام نے مہار پکڑی ہے تھوڑا جہا فاصلہ ہویا وے, میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العالمین دے پیارے محبوب, کل کائنات دے خالق و مالک دے پیارے محبوب میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام تمام عالمین کی اللہ رب العالمین دی رحمت, اللہ رب العالمین دا فضل, اللہ رب العالمین دا کرم. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام اپنے غلام نو فرماؤں نے میں نیچے اتر گیا وا, میں ہن مہار پکڑا گیا, تو سواری تے سوار ہو جا. اے صرف گل سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ ذکر نہیں کہ آپ جدو بیت المقدس دیا چابیاں لین گیا تھے ادو صرف آپ, اے میرے آقا کریم علیہ السلام دی عمل طریقہ سی غلام نو اتے
یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیویں بما سونیا ہمت نہیں پیندی میں اتے بما تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی مہار پکڑو تسی چلو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا حکم ہے میرا بولو بولو میرا حکم ہے کریم علیہ الصلوۃ والسلام دے غلام سوار ہو گئے پھر سفر ہویا پھر کچھ سفر ہویا پھر حضور سوار ہوئے پھر غلام سوار ہویا پھر حضور سوار ہوئے اور چلدیاں چلدیاں بدر دے مقام تے پہنچ گیا ہن بدر دے مقام تے جدوں پہنچے نا ایتھے اللہ دی رحمت اللہ دا فضل کیسا ہویا محبت دے نال کو سبحان اللہ ایتھے اللہ دا فضل جدوں بدر دے مقام تے پہنچے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ پہنچے نا اوتھے تے جناب علی اللہ دا فضل ہویا کہ اللہ نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو تے حضور دے غلاماں نو مٹھے پانی دے کنویں عطا فرما دیتے محبت دے نال کچھ کیڑے پانی دے کنویں مٹھے پانی دے کنویں اور جیڑی او مٹھے پانی دے آلے دوالے زمین سی نا او زمین کیسی سی او زمین ایسی ریتلی زمین سی کہ جدو او دے تے بارش پیندی سی تے او سخت ہو جاندی سی او کی ہو جاندی سی سخت تے جدر کفار مکہ نے پڑاؤ ڈالیا او زمین ایویں دی سی کہ جدو او دے تے بارش ہوئی تے کی ہویا او تھے کچڑ بن گیا کی ہو گیا کچڑ بن گیا اے بھی اللہ رب العالمین دا فضل سی کی سی اللہ دا بولو نا یارو اللہ دا فضل سی کہ اللہ نے او رات نو بارش پائی کہ حضور دے صحابہ حضور والی جڑی مٹی سی سخت ہو گئی انہاں دے پیر جمے رہندے سی تے کفار مکہ تلک دے رہندے سی او سی تلک دے رہندے جدو اے اللہ دا فضل ہویا اللہ دا کرم ہویا تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے غلاماں نو فرمایا اے میرے غلاموں چلو ہن ذرا تسی نا انہاں دے نال مقابلہ ہو جاوے ادھروں انہاں نے للکاریا عتبہ ولید اور شیبہ اے آئے تین قریش دے پہلوان کی آئے تین قریش دے پہلوان سی اودوں طاقتور فوجی کنوں آکھدے سی کہ جیڑا جسمانی طور تو بھی طاقتور ہوگے ڈوڑے چنگے ہون جناب جسم چنگا تکڑا ہوئے تے تلوار دی چنگی بھاری چکن والا ہوئے تے انہوں آکھدے سی بھی اے بڑا بڑا پہلوان تے بڑا بڑا فوجی تے سپاہی ہے ہون تے اگی نا مزائلہ والی جنگ تے اودوں کہڑی سی ہتھاں والی جنگ تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام جدو آ کے پکاریا نا تے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جاما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جاما میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں حذیفہ تو بیٹھ جا حضرت حذیفہ بیٹھ گئے پھر انصار مدینہ دے وچوں تین حضور دے صحابی اٹھے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سامنے کفار مکہ تین نے اسی نہ جائیے اسی تین نہ جائیے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جاؤ اور جو تنے گیا نا تے انہاں نے ویکھیا انہاں کہ تسی تے ہگے انسان تسی تے ہگے جے کھیتی باڑی کرن والے تے اسی تواڈے نال جنگ لڑیے تواڈے تے تلوار چلائیے تے ساڈی بے عزتی ہے اینا غرور تکبر سی اپنے آپ تے آکھن لگے کہ کوئی قریشی جوان نہیں کوئی ہاشمی جوان نہیں ہے گا عزیزان گرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جدو آپ دی بارگاہ دے وچ اعلان ہویا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ولید اور شیبہ دا عتبہ دا جدو اے اعلان سن لیا او جڑے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام گئے اس واپس مڑ کے آئے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ او تے آکھدے نے کوئی قریشی سردار آوے ساڈے مقابلے تے کوئی ہاشمی سردار آ جاوے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے چچا امیر حمزہ تسی کھڑے ہو جاؤ جناب سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا تسی کھڑے ہو جاؤ جناب سیدنا عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا تسی بھی کھڑے ہو جاؤ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے اسلام دے تین
شہنشاہ سوار جدو کھڑے ہو گئے نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی ہاشمی سردار بھی ہو تسی قریشی سردار بھی ہو تہاڈا قریش دے وچ بڑا مقام ہے اج کفار مکہ دے سامنے جڑا اسلام دا بول بالا کر دیو انہاں نوں اسلام دی طاقت دا اندازہ ہو جانا چاہیے وے کہ اللہ نوں منن والیاں دے ہتھاں دے وچ کتنی طاقت ہے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانیاں دے ہتھاں دے وچ کتنی طاقت ہے اللہ نے کتنی جان عطا فرمائی ہے کتنا جگر عطا فرمایا ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے تین ہی پیارے غلام جدو گئے نے جناب امیر حمزہ رضی اللہ تعالی اتبا نواس نے جہنم کر دیتا جناب سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ولید پہ وار کیتا وار کر کے واسلے با جہنم کر دیتا جناب عبیدہ اور شیبہ دنال جدو مقابلہ ہویا وے شیبہ نے حملہ کر دیتا جناب سیدنا عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ آپ زخمی ہو گئے نے نیچے گر گئے نے آپ نے دوسرا حملہ کرنے سے اپنی تلوار اٹھائیے تے اللہ دا شیر جپٹا مار کے اگے ودیا وے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے ویر جناب سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے اگے ود کے شیبہ دا کم تمام کر دیتا وے واسلے با جہنم کر دیتا وے جناب سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے اپنی تلوار کمان دے وچ پائی ہے جناب عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اٹھایا بارگاہ مصطفیٰ دے وچ لے گئے نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام کھڑے نے جناب سیدنا عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے زخمی حالت دے وچ جدو محبوب دے قدماں دے وچ پایا وے مسلمانوں ذرا غور کرو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے ایمان دا لیول کڈا اونچا وے اج لوکی حضور دے صحابہ نو گلا کردے نے انہاں دے ایمان تولنا چاہندے نے انہاں دیاں قربانیاں نو تولنا چاہندے نے انہاں دے پیاراں نو تولنا چاہندے نے مسلمانوں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام پیارے صحابی جناب سیدنا عبیدہ رضی اللہ تعالی حضور دے وچ لیٹے ہوئے اور آپ نو شامل ہو گیا کہ ہن آ جائے گی اللہ العالمین دا وعدہ کل انسان دا پورا آوے او وقت آ گیا وے او وعدہ پورا ہون والا مسلمانوں ذرا کو ایک باپ دی فکر کی ہوندی ہے جب دنیا تو جان والا ہوندا ہے کہ دنیا دا کی بنے گا میری بیوی دا کی بنے گا میرے ماں باپ دا کی بنے گا میرے بہن بھائیاں دا کی بنے گا اے بندہ سوچ داوے اپنے یاراں دے نال اپنے گھر والیاں دی گل کر داوے اپنی کوئی وصیت کرن دی کوشش کر داوے لیکن قربان جائیے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی تربیت میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے یاراں دے ایمان تے عشق خدا دے ایمان تے عشق مصطفیٰ والے ایمان تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے غلام عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ منو موت دا وقت قریب نظر آ رہا ہے پر میں میدان کارزار تو باہر آ گیا وا سونیا تواڈے قدماں دے وچ آ گیا وا ہن جڑی مینوں موت ملے گی شہادت دی موت ملے گی یا عام موت ملے گی گل سمجھی صحابہ رسول دنیا تو جا رہے نے میدان جہاد دے وچ زخمی ہوئے نے لیکن فکر کا دیئے بولو نا یارو فکر ہے کہ یار بچیاں دا کی بنے گا گھر دا کی بنے گا جائیداد کی بنے گا اے فکر نہیں فکر کا دیئے سونیا اے جڑی موت ہے موت تے موت ہی ہے نا پاہم بستر تے ہوئے پاہم بازار دے وچ ہوئے پاہمیں جناب روڈ تے ہوئے تے پاہمیں مکان دے اندر ہوئے پاہمیں ہوئے صحت دے نال تے پاہمیں ہوئے بیماری دے نال موت تے موت انہیں تے ختم کر دینا ایک لمحے واسطے
ایک وقت واسطے ناتا زندگی دا توڑ دینا ہے، یہ ساڈیاں گلاں باتاں نے، لیکن حضور دے صحابہ دا ایمان ایڈا اچا ایڈا لیول والا ہے کہ او سوچ دے نے کہ موت آوے تے موت شہادت دی ہوئے، موت شہادت دی ہوئے۔ کی عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرم فرماؤ، دسو میری موت عام موت ہوئے گی یا شہادت والی عظیم و شان موت ہوئے گی؟ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے عبیدہ، اللہ نے تینوں شہادت والی موت عطا فرمائی ہے۔ کیڑی موت عطا فرمائی ہے؟ شہادت والی موت عطا فرمائی ہے۔ میرے آقا کریم علیہ السلام دے چند یار دو آئے نا تے ابو جہل لئی نے آکھیا کفار مکہ کہ کٹھے ہو کے حملہ کرو مسلمان، اے جڑے سردار قتل ہو گئے نا، یہ اپنی غلطی دی وجہ تو قتل ہو گئے نے، تسی ایویں کرو اکٹھے ہو کے حملہ کرو۔ جدوں اکٹھے ہو کے حملہ کیتا تے میرے آقا کریم علیہ السلام نے صحابہ نو فرمایا جویں ہن میں آکھیا وے تسی اوویں کرنا ہے، تسی بولو نا یارو، تسی اوویں جنگ لڑنی ہے، کھڑے ہو جاؤ، اپنی لینا بنا لو تے کھڑے ہو جاؤ۔ تے میرے آقا کریم علیہ السلام ادھر صحابہ تے حملہ ہو گیا تے ادھر میرے آقا کریم علیہ السلام نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے ابو بکر آؤ، ابو بکر آؤ۔ اے روایت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ تو بھی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بخاری دے وچ اے روایت موجود ہے۔ میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم عریش تے پہنچ گئے، کتے پہنچ گئے؟ عریش تے پہاڑی دے وچ ایک جگہ سی جتھے میرے آقا کریم علیہ السلام کھڑے ہو کے بہ کے اوتھے اپنی فوج نو ویکھ دے سن۔ بخاری شریف دی حدیث پاک سنو ذرا، اے جڑے آکھدے نے دعاواں دی کیڑی لوڑ ہے؟ دعاواں دی بھی لوڑ ہے تے ہتھیاراں دی بھی لوڑ ہے، جذبے دی بھی لوڑ ہے، ایمان دی بھی لوڑ ہے۔ جدوں فوج نے تے حضور دے راں دے وچ مسجداں رک اللہ دی بارگاہ دے وچ دعا منگدے کردے، جدوں اس دعا تے نمازاں تے یا فتح عطا فرما، ایک ایدی سنت ہے میرے آقا کریم علیہ السلام محبت نال آکھو سبحان اللہ۔ عزیزان اکرامی توجہ کرو، میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے جناب اپنے یار اپنے غلام جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے نال لیا۔ میرے آقا کریم علیہ السلام مقام عریش پہ پہنچ گئے، ایک مقام عریش پہ پہنچ کے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم سجدے دے وچ اپنا سر انور رکھ دتا وے، اللہ دی بارگاہ دے وچ دعا منگ رہے نے بڑے زارو قطار رو کے، بڑی عجز و انکساری دے نال اللہ رب العالمین دی بارگاہ دے وچ دعا منگ رہے نے، سونے ربا کرم فرما دے، سونے ربا کرم فرما دے۔ اے 313 مسلمان تیرے دین دے واسطے نکلے نے، تیرے محبوب دے واسطے نکلے نے، سونے ربا سامنے 1000 دا لشکر ہے، سامنے کسے دا باپ موجود ہے، کسے دا بھائی موجود ہے، کسے دا بیٹا موجود ہے، کسے دا یار موجود ہے، سونے محبوبہ پر میرے غلام پھر بھی ٹکے ہوئے نے، اسلام دا جھنڈا پکڑیا ہویا وے، اپنے قدمہ تے ٹکے ہوئے نے، لیکن سونے ربا کرم فرما دے، کرم فرما دے، جی اج ختم ہو گئے، انہاں دا نام و نشان مٹ گیا ہے، شہید ہو گئے، تو پھر قیامت کر تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا، تیری بارگاہ دے سجدہ ریزمار ہون والا کوئی نہ ہوئے گا۔ جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے، میرے آقا کریم علیہ السلام انی درد دے نال دعا کر رہے نے، انی زارو قطار رو رو کے دعا کر رہے نے کہ آپ دی چادر مبارک اتر گئی ہے۔ آپ فرماؤندے نے میں چادر مبارک حضور دے کندھیاں تے رکھی ہے، تھوڑی دیر گزری میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے ابو بکر تینوں مبارک ہوئے، اے ابو بکر تینوں مبارک ہوئے، مسلمانوں مبارک ہوئے، اللہ رب العالمین دی مدد آ گئی ہے، اللہ رب العالمین دی مدد آ گئی ہے۔ مختصر قرآن پاک دے وچ سورہ توبہ دے وچ اللہ رب العالمین نے فرمایا، ترجمہ سنا خالق کائنات نے فرمایا، سونیا محبوب تسی دعاواں منگ رہے سی، جدوں
दुआवां मंग रहे सी, असी तुहाडियां दुआवां नूं कबूल फरमाया। फिर असी अपने 1000 फरिश्तियां दी जमात दे नाल मदद कीती, फिर 3000 फरिश्तियां दे नाल मदद कीती, फिर 5000 निशान लगे हुए फरिश्तियां दे नाल मदद फरमाई है, मदद फरमाई। और जदों मदद आई फिर काफरां दी हालत की हुई, यानी कि 70 जेडे काफिर सन, 70 काफिर वो गिरफ्तार हो गए। की हो गए? गिरफ्तार हो गए। जब 70 काफिर गिरफ्तार हो गए, अल्लाह ने मुख्तसर गल, क्योंकि टाइम हो चुका है, अल्लाह ने मुसलमानों को फतह अता फरमा दी, मुसलमान फातिह हो गए। फिर पूछा कि ये जेडे हुण 70 ने कुफारे मक्का जेडे गिरफ्तार होए ने, इन्हां दे बारे की करिए, इन्हां दे बारे की करिए? सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु आपने अर्ज़ की, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, इन्हां कोल जजिया लिया जावे ते इन्हां नूं फिर जजिया लैके छड्ड दिता जावे। मुख्तसर मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने सारे ने आख्या जजिया दिओ, जजिया दिओ। ते आप दे चचा जनाबे अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु आप भी उन्हां कैदियां दे विच मौजूद सन, उन्हां कैदियां दे विच मौजूद सन। ते मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम जो अपने चचा नूं आखे जजिया दिओ तो फिर तुहानूं छड्ड दिंदे आ, उन्होंने आख्या बेटा मेरे कोल कित्थे पैसा, मेरे कोल ते माल ही कोई नहीं, मैं कित्थों पैसा लैके आवां? फिर इवें करने आ, तू मैनूं छड्ड दे ते मैं मंग के पैसा इकट्ठा करना फिर तैनूं दे देना। अपने भतीजे नूं अपने लूं दस्या कि मेरे कोल पैसा कोई नहीं। जदों इन्नी गल कीती ते मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दा दरियाए रहमत जोश विच आ गया। मुहब्बत दे नाल आखो सुभान अल्लाह, गज वज के आखो सुभान अल्लाह। अजीज़ा ने गिरामी तवज्जो करो, मेरे और तुहाडे लजपाल करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने फरमाया, ऐ मेरे चचा अब्बास, ऐ मेरे चचा अब्बास, जदों तुसीं मदीना शरीफ वल आ रहे सी, मेरे वल आ रहे सी, मेरे वल आउण दी तैयारी कर रहे सी, तुसीं मेरी चची नूं जदों गुठली भर के सोने दी पकड़ाई सी, ओ जेड़ा दफन कीता सी, ओ जेड़ा सोना दफन कीता सी, ते मेरी चची नूं आखिया सी कि जे मैं आ गया ते फिर मैं सोना कढ लवांगा, जे मैं उत्थे कतल हो गया, मैं उत्थे कतल हो गया ना आ सकिया, ते फिर तू मेरे बेटियां नूं दस देवी, वो इथों सोना कढ लैणगे, उन्हां दे वास्ते जायदाद बन जाएगी, उन्हां दे वास्ते ए माल बन जाएगा। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ऐ मेरे चचा ओ सोना किथे वे, ऐ मेरे चचा ओ जायदाद किथे वे, ऐ मेरे चचा ओ माल किथे वे? जनाब सैयदना अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे चचा अर्ज करते ने, उस जगह ते सिर्फ मैं और मेरी बीवी सी, साडे तू अलावा ते कोई नहीं सी। फिर ए भतीजे तेनू पता किवें लगा ये सारी गलबात जिहड़ी मेरी और मेरी बीवी दे दरमियान होई, इहदे वास्ते ते कोई गवाह मौजूद नहीं सी, ते तेनू पता किवें लगा? मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ए मेरे चचा मैं कोई आम बंदा नहीं, अल्लाह रब्बुल आलमीन ने मैनू अपना नबी और रसूल बनाया है, अपना नबी और रसूल बनाया। मैं कोई एवें तुहाडे नाल जंगा नहीं हो रही, तुहानू एवें नहीं आखिया कि इधर इस्लाम वाल आ जाओ, कुफर नू छड़ दिओ, एवें गल्लां बातां नहीं हो रही। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मैं अल्लाह दा रसूल हाँ, मैं अल्लाह दा नबी हाँ। अल्लाह रब्बुल आलमीन ने सारे पर्दे मेरे सामने चुक छड्डे ने, सारे पर्दे चुक छड्डे ने। ते फिर उस वेले जनाब अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु की अर्ज करदे ने कि ऐ मेरे भतीजे मेरा हाथ पकड़ो, मेरा हाथ पकड़ो। हाथ पकड़िया गया, अर्ज करते ने सोनिया मैनू कलमा पढ़ाओ, अपने गुलामां में शामिल फरमा, अपने गुलामां में शामिल फरमा लो। जनाब सैयदना अब्बास उदों मुसलमान होए। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम कुएं ते खड़े ने, किथे खड़े ने? कुएं ते। और फरमा रहे ने, ए अबू जहल, ए उतबा, ए शैबा, दसो मैं सच्चा सी कि नहीं, मैं अल्लाह दा रसूल सच्चा सी कि नहीं? अल्लाह ने हुण तुहाडे नाल मुआमला जो कीता हुण समझ लगी कि नहीं? इन्नी गल फरमा रहे सी ते सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आए, आके अर्ज कीती, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ये ते मर गए ने, ये ते मर गए ने,
یہ تواڈیاں گلاں کیویں سوچ سمجھن گے سنن گے کیویں پتہ لگے گا؟ سونے تسی نہ کرو، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عمر یہ اب تم سے زیادہ سمجھ بھی رہے ہیں سن بھی رہے ہیں۔ جڑے دنیا تر جاندے نا، جدوں بندہ دنیا تر جاندا ہے او دی کناں دی سنن دی سماعت ایندی ہوندی ہے کہ 40 قدماں تو پچھاڑ لیندا ہے کہ میرا کون آ رہا ہے، میرا کون آ رہا ہے۔ تو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے سامنے جے کافر ابو جہل عتبہ شیبہ بدبخت اس امت دے سب تو بڑے کافر جا کے دنیا تو چلے جان، اپنی قبراں وچ سن بھی سکتے نے سمجھ بھی سکتے نے، تو جنہ دے صدقے اللہ نے کل کائنات بنائی ہے او جے فرماؤن کہ میں اپنے غلاماں نو جاننا وا، میں انہاں دیاں باپاں نو بھی جاننا وا، میں انہاں دے صبح شام دے اعمال بھی جاننا وا، اور قیامت والے دن گواہی دیواں گا، تو پھر اے دے وچ عجیب گل کیڑی ہے؟ اے دے وچ عجیب گل کوئی نہیں۔ جے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرماؤن کہ میں اپنے غلاماں نو جاننا وا، میں اپنے غلاماں نو جاننا، مسلمانوں اے جڑی جنگ ہے نا، جنگ بدر، اے او جنگ ہے جے دے وچ مسلماناں نو دسیا گیا پہلی جنگ وچ کہ تواڈے کول کچھ بھی نہ ہوے، تواڈے کول کچھ بھی نہ ہوے، ٹینشن نہیں لینی، کیونکہ میں اللہ موجود ہاں، میرے تے پکا ایمان رکھنا، میرے نال رابطہ پکا رکھنا ہے، تو تانوں پریشان ہون دی لوڑ نہیں، تانوں ٹینشن لین دی لوڑ نہیں۔ جے میرے نال سچی پکی یاری لائی، میرے محبوب دی نال سچی پکی یاری لائی، تے پھر اسی ٹہنیاں نو تلواراں بھی بنا دواں گے، پریشان ہونا نہیں۔ تلوار بھی بنی ٹہنی، سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی دور خلافت دے وچ او جڑی تلوار جڑی ٹہنی بنی، ٹہنی پکڑائی حضور نے صحابی نو، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلوار ٹوٹ گئی، محبوب نے فرمایا ٹہنی پکڑو، ٹہنی پکڑیو، تلوار بن گئی۔ او جو تلوار بن گئی تے کئی جنگاں لڑیاں گیاں، سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافت دے وچ او کنویں دے وچ گری تے پھر لبھی کوئی نہ، پھر لبھی کوئی نہ۔ اللہ رب العالمین سانو سارے مسلمانوں اللہ اور اس دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے نال سچی اور سچی غلامی اختیار کرنے دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ المبین۔ اور پہلے اگلیاں صفحہ مکمل فرما دو۔